بلے شاہ نے یہ بات کو بیان کیا. بلے شاہ فرماتے تکبر کرنے والوں کی بات ہے، غرور کرنے والوں کی. بلے شاہ فرماتے ہیں پھلاں دا تو عطر بنا، پھلاں دا تو عطر بنا، عطر دا پھر کٹ دریا. اللہ، پھلاں دا تو کہتے اتنے پھول جمع کر کہ ان کا عطر بنے، عطر جو خوشبو لگانے والی ہوتی ہے. پھر اس عطر کا تو دریا بہا، اتنا جمع ہو جائے کہ دریا بہ جائے. پھلاں دا تو عطر بنا، عطر دا تو کر دریا. دریا دے وچ پھر گوتے لا، دریا دے وچ پھر گوتے لا، مچھیاں وانگوں تاریاں لا، پھر بھی تیری بو نہیں مکنی، پھر بھی تیری بو نہیں مکنی. پہلے اپنی میں مکا.